جی السلام علیکم دوستو۔ جی دوستو، سب خیریت اے؟ اللہ پاک تہانوں اپنی پناہ چ رکھے۔ تے اج گل کردے آں کہ سیانے کہندے نیں کہ کتے نوں پائی کھیر پچدی نہیں۔ ایہہ گل سچ اے یا جھوٹ اے؟ چلو ویڈیو دے وچ جا کے دیکھدے آں، کہانی سندے آں کہ ایہہ گل سچ اے یا جھوٹ اے۔ تے گل کردے آں، ایہہ جیہڑی ایپ وغیرہ چلی ہوئی اے، ڈرائیو یا جیہدے توں گڈی منگوا کے تے بندہ اوہدے تے چلا جاندا اے، فون کیتیاں ہی گڈی تہاڈے بوہے اگے۔ بھئی بندہ اک کار دے وچ انج جا رہیا ہوندا اے، گڈی منگا کے تے اوہدے وچ بیٹھا جا رہیا ہوندا اے تے اک لڑکی the phone آندا اے۔ تے اوہ لڑکی نوں کی کہندا اے کہ اوہنوں لڑکی the phone آندا اے، بھئی توں کتھے ہیگا ایں، ہالے تک آیا نہیں۔ اوہ فون تے کہندا اے، بھئی میں آ رہیا واں، بس تھوڑی دیر تک تیرے کول پہنچ جاواں گا، میں گڈی تے بہہ گیا۔ اچھا، اوہدے نال گل کردیاں کردیاں جیہڑا ڈرائیور سی، اوہ اپنے فون تے کوئی میسج وغیرہ دیکھدا اے۔ تے ہن جیہڑا پچھے بندہ بیٹھا سی نا، اوہ دیکھدا اوہدے وال پیپر تے اک تصویر لگی اے، تے اوسے لڑکی دی تصویر لگی اے جیہدے نال اوہ گل کرن ڈیا سی۔ تے ڈرائیور نوں کہندا کہ گڈی سائیڈ تے لا، جلدی کر۔ اوہ گڈی سائیڈ تے لاندا اے تے کہندا، مینوں ایہہ پہلے دس وی ایہہ لڑکی دی تصویر تیرے کول کتھوں آئی؟ اوہنے کہیا، تیرا دماغ ٹھیک اے؟ تینوں اس تصویر نال کی لگے؟ اوہنے کہیا، نہیں، میں پچھ رہیا وی تیری کوئی رشتے دار اے، کوئی قریبی اے؟ اوہنے کہیا، میری بہت قریبی اے۔ اوہنے کہیا، قریبی تے میری اے، میں لڑکی نال پیار کرنا واں تے میں ہن اوہنوں ہی ملن جا رہیا۔ اوہ کہندا کہ تیرا دماغ ٹھیک اے، تینوں پتہ اے کون اے؟ اوہنے کہیا وی توں دس کون اے؟ اوہ ڈرائیور ہن کہندا کہ ایہہ تے میری بیوی اے۔ اوہ شاک ہو جاندا اے۔ اوہ آہندا اے، ڈرائیور ہن اوہنوں کہندا اے کہ کی ایہہ سچ اے جو توں کہیا کہ توں اوہنوں ملن جا رہیا ایں؟ اگر ایہہ جھوٹ ہویا تے میں تینوں اوتھے ہی مار دینا اے۔ اوہنے آکھیا وی تینوں نہیں یقین تے بھائی میں اوہنوں ہی ملن جا رہیا واں تے توں میرے نال چل کے ویکھ لے۔ اوہ سوچدا اے کہ یار اج صبح ہی تاں مینوں کہہ رہی سی کہ میں اپنے ماں ول جانا اے تے مینوں اودھر چھڈی جائیں، تے میں اوہنوں کہیا سی کہ میرے کول ٹائم ہے نہیں تے توں انج کر کے خود ہی چلی جائیں۔ تے اوہنے کہیا وی ساڈا تے آپس دے وچ اینا پیار اے کہ اوہنوں کسے چیز دی میں کمی نہیں چھڈی، ہر طرح دی اوہنوں سہولت دتی اے، تے فیر اوہنوں میں من نہیں سکدا۔ بہرحال جاندے نیں۔ ہن اوہ جیہڑا بندہ بیٹھا ہوندا، اوہ آہندا، توں ہن ایتھے ویٹ کر، تے اوہ آپ جاندا اے۔ اوہ لڑکی دے نال بیٹھ کے تے گلاں گُلاں کردا اے تے اوہنوں کہندا اے کہ وی تینوں میرے چ کی نظر آیا کہ توں فون تے ہی یعنی کہ میرے نال تینوں پیار ہو گیا تے انج دیاں گلاں کرن لگ پئے۔ تے اوہنے آکھیا وی تیرا کوئی پہلے کوئی بوائے فرینڈ وغیرہ یا کوئی شادی وغیرہ ہوئی اے؟ اوہنے، نہیں نہیں، میں تے کسے نوں جاندی نہیں، میں تے پہلی واری آ تیرے نال فون تے گل کیتی تے تینوں ملن آئی آں۔ اوہنے آکھیا وی چلو میری ایڈی قسمت چنگی کہ توں اینی خوبصورت ہو کے تے میری زندگی چ آ گئی ایں۔ تے چلو اوہنے، بہرحال میں نا تینوں اک بندے نال ملانا چاہنا واں تے اوہ تینوں جاندا وی اے۔ تے اوہنے آکھیا وی ایہہ کس طرح ہو سکدا، میں تینوں پہلی واری ملی آں تے کوئی بندہ کس طرح توں لیا سکنا کہ جیہڑا مینوں جاندا ہووے؟ اوہنے، اچھا چلو توں ویٹ کر۔ اوہنوں آواز دیندا اے تے اوہ بھئی جس ٹائم اگے آندا اے تے اوہ ہکی بکی ہو جاندی اے تے کھلو کے تے ویکھن لگ پیندی وی ایہہ کی ماجرا ہو گیا اے کہ میں تے چوری آئی ساں۔ ہن اوہدا جیہڑا شوہر ہوندا اے، اوہ کہندا اے کہ کی دھوکا دے رہی ایں مینوں، میرے مگروں توں ایہہ کم کرنی ایں۔ تے اوہ ہن دوجا جیہڑا بندہ ہوندا، اوہنوں پچھدا اے کہ توں ایہنوں جاننی ایں؟ اوہ کہندی، ہاں میں جاننی آں۔ تے اگوں سوری کردی، معذرت کردی اے۔ ہن اوہدا شوہر اوہنوں پچھدا اے وی میرے کوئی پیار چ کمی سی یا میں کوئی تیرے حق نہیں ساں پورے دے رہیا یا تینوں کسے قسم the tension سی؟ ہن اوہ کہندی اے کہ میں نا، توں ساری زندگی مینوں دتا کی اے؟ نہ چنگا کھان نوں، نہ چنگا پان نوں۔ ایہہ ہوندیاں عورتاں دیاں اوہ گلاں کہ جس ٹائم کوئی نہ نا وس چلے تے کسے ہور پاسے گل لے جانی کہ کسے نوں بس اپنا ثبوت دینا کہ میں سچی ہاں۔ تے اوہنے آکھیا وی ایہہ کیہڑی گل اے، ہیں؟ ہر طرح دی تینوں میں سہولت دتی اے، بہرحال توں چنگی نہیں کیتی۔ تے اوہ بندہ آہندا کہ ایہہ سارا کجھ توں اس پاروں کیتا اے، تینوں میرے وچ کوئی انٹرسٹ نہیں ہیگا، توں پیسے واسطے سارا کجھ کیتا اے، تے لہٰذا میں ہن جا رہیا تے توں ایتھے کلی رہ۔ ہن اوہدا شوہر کہندا اے کہ تینوں نا، سیانے صحیح کہندے نیں کہ کتے نوں پائی کھیر پچدی نہیں۔ ایہہ گل سی کہ اوہنے تینوں اینی عزت دتی اے، لیکن توں آپدے پیراں تے آپ کہاڑی ماری اے، تے ہن توں بہتر ہوئے گا کہ توں آپدی ماں ول ای چلی جا پکی پکی، میں تینوں نہیں لجا سکدا۔ تے ایہہ گل سی کہ ایہہ دنیا دے وچ ایہہ نظام جیہڑے نیں چل رہے نیں۔ ایہہ تہانوں حقیقت بیان کیتی اے۔ اک جگہ دا واقعہ سی، میں جگہ نہیں دس سکدا۔ تے ایہہ آئی سی میرے کول گل تے میں تہاڈے نال شیئر کیتی اے کہ کجھ عورتاں نیں جیہڑیاں بندے دی کنڈ پچھے وار کرن والے کم کردیاں نیں۔ حالانکہ اینی سہولت، اینی عزت اوہناں نوں ملی ہوندی اے، لیکن اپنی عزت جیہڑی اے نا، اوہ جدوں آپ ہی تار تار کر دیندیاں نیں، آپ ہی اپنے پیراں تے کہاڑی مار دیندیاں نیں۔ فیر معاشرے چ اوہناں دی کوئی عزت نہیں رہندی، اپنے شوہر کول، اپنے گھر چ اوہناں دی کوئی عزت نہیں رہندی۔ تے ایہہ سی اج دی میری کہانی۔ تے ایہو جیہیاں کہانیاں سنن واسطے میرے چینل نال جڑے رہو۔ تے ملدے آں نیکسٹ ویڈیو چ۔ تد واسطے اللہ نگہبان، پاکستان زندہ باد۔